السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے رہوو تے بسدے رہوو۔ تے آ گئے آں جی اک نویں دن دے نال تہاڈے کول، تے تھوڑی جیہی تہاڈے نال اج میں گل بات ہی کراں گی۔ لو جی، میں اپنے کمرے چ بیٹھی آں۔ باہر سارے مہمان، ماشاءاللہ، ماشاءاللہ، سارے مہمان بیٹھے نیں، گپ شپ چل رہی اے۔ لیکن میری اج صبح توں، کل رات توں کچھ طبیعت خراب رہی۔ اس طرح نا اک سائیڈ تے منہ تے چھالے جیہے بن گئے، پتہ نئیں کوئی وائرل انفیکشن اے یا کی اے۔ مینوں بڑا کل 2 دن توں بڑا مسئلہ رہیا وے۔ بولن وچ وی بڑی تکلیف ہوندی رہی، کھانا کھان چ وی۔ تے لیکن الحمدللہ، الحمدللہ، ہن میں سوموجل وغیرہ لگا رہی آں، دوائی لائی اے تے اوہدے نال کچھ نہ کچھ مینوں فائدہ ہویا وے۔ تے میں بالکل اج جیہڑا نا سمجھو بیڈ تے، ایہہ جیہڑا بیڈ میں تہانوں دکھایا وے، ایہہ جیہڑا ایتھے پیا وے میرا، ایہہ روم سانوں ملیا ہویا اے۔ تے ایتھے میں فیر نا اج لیٹی رہی زیادہ تر کہ طبیعت سیٹ نئیں سی۔ پر ایہہ وے کہ ہن تھوڑی جیہی مینوں بہتر ہوئی اے میری طبیعت، تے میں دیکھیا کہ ٹائم وی ہو چلیا وے اور میں کوئی اج اس طرح ویڈیو نئیں بنا سکی۔ میں کہیا چلو میں تھوڑی دیر تہاڈے نال گل کر لواں اور اس توں بعد فیر میں انشاءاللہ کل فیر میں کلپ بناواں گی، کچھ طبیعت ٹھیک ہوئے گی۔ جد تسیں نویں جگہ آندے او تے فیر اوہ کچھ کھان پین چ وی ایسا آ جاندا اے، کچھ آب و ہوا بدلدی اے، اوہدے نال فیر کچھ نہ کچھ، موسم وی بدلیا وے، آب و ہوا بدلی اے تے فرق آ ای جاندا وے۔ تے کوئی گل نئیں، کافی بہتر آں۔ پر رات میری کافی تکلیف دی گزری تے مہندی وی ساڈی لگ گئی اے، ساریاں نے مہندی لوا لئی اے، وارو واری، وارو واری۔ تے صبح انشاءاللہ، انشاءاللہ برات نے آنا وے، نکاح دا انتظامات چل رہے نیں اور بچیاں بڑے شوق نال لگیاں ہوئیاں نیں۔ کوئی کپڑے استری کر رہیا، کوئی چوڑیاں سیٹ کر رہیا، کوئی مہندیاں لا رہیا، تے بڑے مزے آ رہے نیں سانوں ساریاں نوں۔ تے میرے وی اج الحمدللہ، الحمدللہ تہاڈیاں دعاواں رنگ لے کے آئیاں، میرے کپڑے سل گئے۔ مینوں اینی ٹینشن ہو رہی سی، میں کہیا اوئے میرے کپڑے نہ سلے تے میں پانا کی اے؟ شکر اے کپڑے وی سل گئے۔ ایہہ اج میں نواں جوڑا پا کے بیٹھ گئی آں۔ دیکھ لو بھئی، ایہہ نواں جوڑا کاٹن دا میرا سل کے آیا وے تے پا کے بیٹھ گئی آں۔ بڑی خوش ہوئی کہ فٹنگ وغیرہ وی بالکل ٹھیک رکھی اے ٹیلر نے اور بڑا اچھا سیتا وے۔ تے چلو بھئی ہن گھر پان والے وی سل گئے نیں تے جیہڑا اسیں کل پانا وے، جیہڑا جوڑا، اوہ وی سل گیا وے۔ تے ہن صبح اٹھدے ہی بس تیاریاں شروع ہو جانیاں نیں ساڈیاں کہ جیہڑا نکاح ہونا بچی دا، اوہدے شرکت لئی تے صبح بھگدڑ مچ جانی اے، سمجھو اک قسم دی بھگدڑ ہونی۔ تے بچیاں دے حوالے دے نال ہی بس ایہہ گل کرنی اے کہ ماں باپ دے گھر بچیاں کنا اک جیہڑیاں ہوندیاں نیں، مہمان ہی ہوندیاں نیں، پروہنیاں، جیہڑے کہندے پروہنے ہوندے نیں، سب پروہنیاں ہوندیاں نیں۔ تے اوہ فیر بس ماں باپ پڑھاندے نیں، لکھاندے نیں، کردے نیں، اس توں بعد فیر اوہ تتلیاں اڈ جاندیاں نیں۔ ہلے چلو نکاح وے، اس توں بعد فیر کچھ مہینیاں بعد رخصتی وی ہو جائے گی۔ تے بچیاں اس طرح اک اک کر کے، اک اک کر کے تتلیاں، تدے کہندے دھیاں جیہڑیاں ہوندیاں نیں، تتلیاں ہوندیاں نیں، اوہ اک دن اڈ جاندیاں نیں۔ بس اللہ اوہناں دے نصیب اچھے کرے، اللہ اوہناں نوں خوشیاں دیوے، ماں باپ اوہناں نوں خوش دیکھ کے خوش ہوندے نیں۔ تے اسیں وی بڑے ہیپی آں، بڑے خوش آں اور بڑی میں تے اس توں وی ہیپی آں کہ بھئی چلو اک اسیں آئے آں تے سانوں اک ایسی تقریب مل گئی فیملی دی کہ جیہدے وچ اسیں شرکت کراں گے اور بڑا اچھا وی لگے گا۔ تے کل میں انشاءاللہ کوشش کراں گی میں نال کلپ بناواں۔ مینوں معاف کر دیو، بولن چ مینوں اس طرح تھوڑا نئیں ہو رہیا، کافی بہتر آں، پر ایہہ کہ تھوڑی جیہی روانی شاید متاثر ہو رہی ہووے بولن چ۔ کوئی اینے موٹے موٹے دانے نکل آئے، یقین منو کہ میں تاں پریشان ہو گئی۔ رات اینی پریشانی دی میری گزری کہ صبح کس طرح ٹھیک ہون گے دانے، پر ایہہ وے کہ شکر اے اللہ رب العزت دا کہ اوہنے موڑ پا دتا، کافی حد تک ہن میں بہتر آں۔ موسم وی بدل گیا اے، جے پکھے کھولو تے بھئی فیر ٹھنڈ لگن لگ جاندی اے، جے پکھے بند کرو تے گرمی لگن لگ جاندی اے۔ درمیانہ درمیانہ موسم چل رہیا۔ پسینیاں توں تسیں اندازہ لا لیا ہوئے گا کہ موسم جیہڑا وے کیسا چل رہیا۔ تے میں کی کہندے پکھا بند کیتا، اگر پکھا کھولنی آں تاں پکھے دا شور آندا اوہدے وچ تے فیر بڑا مسئلہ ہوندا وے۔ سارے لوک باہر نیں، میں چپ کر کے آ گئی آں کمرے وچ۔ میں کہیا چلو میں تھوڑا جیہا گل بات کر لواں، تھوڑی جیہی اپنی طبیعت دے حوالے نال دس دواں۔ کافی اوہناں کیتا، دوستاں دے نال تھوڑی جیہی میں گپ شپ کر لواں، کیونکہ پرسوں وی اسیں جیہڑے گئے اپنے اوتھے گئے ساں اس علاقے تے، پر ایہہ وے کہ میں اس شاخت دا اس طرح منظر نہیں بنا سکی کیونکہ سورج ڈھل گیا سی۔ جاندے جاندے میں بنا لیندی نا، اسیں کہیا سی واپسی تے بناواں گے، پر واپسی تے بالکل سورج غروب ہو چکیا سی۔ جدوں اسیں دیکھیا احاطے اور چیزاں، تے اس توں بعد سورج غروب ہو گیا سی، اس توں میں شاخ تاں نہیں بنا سکی، لیکن ایہہ وے کہ اوہ شاخ کہندے نیں، شاید سندھی وچ شاخ کہندے نیں، نہر ہوندی اے جیہڑی، اوہدے چ خالہ دے نال اسیں جاندے ساں کپڑے دھون تے مٹکے بھردیاں سن۔ میں پوری کوشش کراں گی کہ میں اس دا وی اک پورا کلپ بناواں اور تہانوں دساں کہ کس طرح ایتھوں لے کے جاندیاں سن۔ بہرحال کل تے نکاح دی جیہڑے رسومات نیں تے نکاح توں ہونا سی فارغ، اس توں بعد فیر اسیں ناہرے جاواں گے۔ جیہڑی زمیناں نیں ساڈیاں، اوہناں دے، میری سسٹر ہوراں دی زمیناں نیں، اوتھے باغ لگے نیں امب دے، بیر دا باغ اے، امب دا باغ اے۔ اوہ فیر تہانوں میں دکھاواں گی تے مینوں بڑا خود وی بڑا شوق اے، میں تہانوں وی دکھاواں گی۔ امباں نوں بور پے گیا وے تے بیر دا خاتمے دا سیزن اے تے میں تہانوں ساریاں چیزاں دا، مینوں خود بڑا شوق اے چیزاں دیکھن دا، کیونکہ اسیں بچپن دے حافظیاں چ ساریاں چیزاں موجود نیں۔ اسیں بوٹیاں چ لگے امب دیکھے، اسیں بور دیکھدے ہوندے ساں، بور دیکھدے اسیں خوش ہو جاندے ساں کہ بور لگ گیا وئی، بور لگ گیا۔ اسیں اینے خوش ہوندے ساں جدوں بور دی آمد ہوندی سی۔ تے اس طرح ہن میں جا کے دیکھاں گی، فیر نال تہانوں وی دکھاواں گی۔ کل دا دن ساڈا خاصا مصروفیت دا وے۔ انشاءاللہ، انشاءاللہ فیر اسیں نال گل وی کردے رہواں گے تے نال نال اسیں چھوٹے چھوٹے کلپ وی بناواں گے کہ تہانوں اسیں اوہناں چ شامل رکھیے۔ تے بچیاں جیہڑیاں نیں، اوہناں دے حوالے دے نال بس ایہی آندا وے کہ اج دی گھڑی ڈولی رکھ میری ماں، روواں بابل دی پھڑ کے جھولی نی ماں۔ تے ماں باپ دے گھر بچیاں جیہڑیاں ہوندیاں نیں، عجیب فیلنگ ہو رہی ہوندی اے۔ میں بچیاں دے چہریاں ول دیکھنی آں، میری عجیب فیلنگ ہوندی اے، مینوں عجیب محسوس ہو رہیا وے کہ اوہ خوشی اور غم دے ملے جلے تاثرات ہوندے نیں۔ بہرحال، اللہ رب العزت دا نظام اے، بیٹیاں نوں رخصت کرنا ہی پیندا وے۔ تے بے ربط گفتگو شاید میری چل رہی اے، کیونکہ کجھ طبیعت میری ٹھیک نہیں، کجھ ایہہ وے کہ ایسا ماحول بن جاندا اے کہ بچی دی رخصتی دے حوالے دے نال جدوں گل ہوندی اے تے اوہ دل تے بڑے پتھر رکھنے پیندے نیں۔ بڑا دل نوں ہوندا وے کہ بھئی ساڈیاں بچیاں اللہ کرے خوش رہن، اگلے گھر جان، جیہڑے اوہناں نوں ملن، قدردان لوک ملن۔ ایہہ دعا کرنی چاہیدی اے کہ اللہ جیہڑے لوک ملن، قدردان ملن، بچی قدر کرن والے ہون، عزت کرن والے ہون۔ تے جدوں عزت ملدی اے بچی نوں، اگلے گھر چ قدر کرن والے مل جاندے نیں، تے فیر عورت جیہڑی ہوندی اے یا بچی، اوہ رکھی سکی وی کھا کے گزارا کر لیندی۔ تے جے عزت نہیں اے نا، تے فیر بڑی مشکل زندگی گزردی اے۔ بہرحال، میریاں ساریاں دعاواں میری بیٹی دے نال نیں۔ اللہ رب العزت اوہنوں بہت خوشیاں عطا فرمائے، بہت زیادہ خوشیاں، اللہ تعالیٰ بہت زیادہ خوشیاں اللہ رب العزت اوہدی جھولی وچ پاوے، ہمیشہ خوش اور آباد اوہنوں رکھے۔ تے مینوں سمجھ نہیں آندا، میری سسٹر اس طرح پریشان ہوندے نیں، میں اوہناں نوں کس طرح تسلی دیواں؟ میرا خود اپنا ہی دل اینا چھوٹا ہو جاندا وے کہ اوہ گل سن کے کہ میرا اپنا وی دل اس طرح ہو جاندا وے کہ بیٹیاں کسے نوں اس طرح دینیاں، اوہناں نوں سونپنیاں آسان کم نہیں ہوندا، بہت وڈا دل چاہیدا وے۔ بہرحال، اللہ اوہدے رسول دا نظام اے، اسیں اوہدے وچ خلل تے نہیں پا سکنے آں، پر دعا کرنے آں، اللہ ہر بیٹی دا نصیب اچھا کرے۔ یا اللہ، توں ہر بیٹی دا نصیب اچھا کرے۔ تے فیر میں چلنی آں، فیر انشاءاللہ نالوں نال تہانوں شامل رکھاں گی۔ اج میں بڑا سلو رہی، کجھ ایسا ذہنی اوہ وی سی، کجھ میں بیمار وی میں ہو گئی، تے اوہ میرا تھوڑا سلو، اج میں اس طرح نہیں آں جس طرح میں ہونی آں، کیونکہ میں زیادہ تر میرا اس طرح ہنسی مذاق بچیاں نال چلدا اے، میں بڑی ہیپی رہنی آں۔ کدی کدی انسان تے اداسی دا دورہ وی پے جاندا اے، کدی کدی اداس وی ہو جاندا اے۔ ہیگے تے اسیں انسان آں نا، ساڈے تے وی ہر قسم the feeling سانوں آندیاں۔ تے فیر ملنے آں اک نویں یاد دے نال، اک نویں گل دے نال۔ اللہ حافظ تے رب راکھا۔